توجہ کرنا غور کرنا ہے گل کسی اہل دل نے بڑی پیاری کیتی ہے میرا تیرا ایمان تازہ کرنے واسطے اور شان وکرا شان وکرا آمینہ دے لال دا شان وکرا آمینہ دے لال دا شان وکرا آمینہ دے لال دا اے جملہ میں بار بار بولاں گا بار بار اپنی تقریر اندر بار بار ایک گل کہاں گا انشاءاللہ بس اس جملے نو ذہن اندر رکھیا جے کہ شان وکرا آمینہ دے لال دا توجہ کرنا محبوب علیہ السلام اللہ پاک دی زمین اندر آئے نے اللہ پاک دا بہت بڑا احسان بن کے آئے گا میرے پیغمبر کائنات اندر اللہ پاک دی رحمت بن کے آئے تھے اللہ دے سونے آخری نبی بن کے آئے گا توجہ کرنا کائنات لوگوں اللہ پاک نے فرمایا یتلو علیہم آیاتی ہی فرمایا میرا پیغمبر آئے گا اے میرے نبی خود بھی قرآن پڑھنا ہے تے اپنے امتیاں نو بھی قرآن پڑھانا ہے میرے نبی میں تینوں قرآن دیاں گا اللہ کتاب ہے اللہ پاک دا کلام رب دا قرآن ہے فرمایا میری نبی میں تیرے تے قرآن اتاراں گا خود بھی قرآن پڑھنا ہے اپنی امت نو بھی کئی لوگ بیلی قوالیاں نال کئی بڑے پیار کر دیں اللہ جاندہ ہے انی قرآن نو ترجیح نہیں دے دے جڑی قوالی نو ترجیح دے دے اچھا کئی ایسی اگر میری گل دا غصہ نہ کرو کاروی لوگے تو انشاءاللہ میں دلیل نال گل کرنی ہے کئی بیلی قوالیاں نال ایڈا پیار کر دے ایڈا صبح صبح ٹریکٹ دے قوالی ٹھوک دیندے نہیں گڈی ڈرائیونگ کر رہے قوالی ٹھوک انہاں قوالیاں سونگ ہے انہاں وچ شرک ہے انہاں وچ گناہ بھی پایا جاندا اگر کہو مولانا میں تانوں دلیل نہ دے دیاں ایک قوالی تیرے پاکستان وچ چل دی تے پتہ کی کہندا گل اگر گل غلط ہوئے نا تو تسی انشاءاللہ تسی منو گے نا کہ واقعی تن غلط گل ہے اچھا تسی یہ دسو اپنے آپ جنہیں آئے بیٹھے دیوبندی بریلوی اہل حدیث جنہیں آپ بیٹھے ہیں علماء نے چھوٹے بڑے سارے آپ مل کے بیٹھے ہیں اپنے سارے دی تقدیر کون بدلدا ہے جن دا عقیدہ ہے اللہ ہاتھ کھڑا کرے کون بدلدا ہے کئی نے ٹنڈے ہاتھ کھڑے کیتے نے اندا مطلب شک کے ڈاؤٹ ہے دونے ہاتھ کھڑے کرو ساڈے تقدیراں کون بدلدا ہے اتفاق ہے ماشاءاللہ پکی گل ہے نا قوال کی کہندا اچھا اے تے تہاڈا میرا عقیدہ ہے نا کہ اپنی اور واقعتاً اپنی تقدیراں اللہ ہی بدلدا ہے اللہ دی قسم اٹھا کے کہنا اپنی تقدیراں اللہ نے ہی بنائیاں نے اللہ ہی بدلدا ہے انجی گل میں قسم چوک لئی ہے او دی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بچہ اجے پیدا نہیں ہوندا 50,000 سال پہلے اللہ بچے دی تین چیزاں لکھ دیندا اللہ تقدیر بھی لکھ دیندا ہے اللہ ان دی موت دا بھی فیصلہ لکھ دیندا اللہ ان دا رزق بھی لکھ دیندا ہے اللہ ان دا رزق بھی قوال کی کہندا ہے قوال کہندا تقدیر بدلنے والے دا لاہور دے وچ ڈیرا ہے گل ٹھیک ہے پھر بول دے کیوں نہیں کچھ ہے سونگے کی سانو ساڑی بربادی پتہ کیوں اتر دی آپ حق گل تے نہیں جو بول دے اگر آپ حق تے کھڑے ہو جائے نا تے اللہ سانو حکمران بھی چنگا دے دے گا آپ کھڑے ہی نہیں ہوندے نکل دے ہی نہیں پاس جی جہاں کوئی لگا ٹھیک لگا اور بس جی ٹھیک ہے جہاں لگا ٹھیک لگا حق تے بولیا کرو حق تے بولنا بھی بڑا وڈا جہاد ہوتا ہے اللہ نے قیامت والے دن فیصلہ کرنا ہے قوال کی کہنا میں قوالاں دے ویسے بڑا خلاف ہے جڑے گندیاں قوالیں کریں شرک کر دینے شرک نہیں کرنا انشاءاللہ بولا پا شرک ہے اوچی بولو شرک کرنا شرک نہیں کرنا پا انشاءاللہ آپا صحیح معنی اچھ نبی پاک دا سونا غلام بننا انشاءاللہ قوال کی کہندا لوح تقدیر بدلنے والے دا لاہور دے وچ ڈیر آئے گئے تو داتا داتا کہندا رہے او کدی تے پوچھو کیڑا ہے وہ تے کدی بھی نہیں پوچھے گا پاوے تم مر بھی جائیں تا بھی نہیں جو پوچھے گا فیصلے دے میرا اللہ کردہ بھائی
ساڈا نا عقیدہ بھی بڑا کمزور ہے لیکن آپ انشاءاللہ جتھے جتھے عقیدے چ غلطیاں نے آپ درست کرنی نے کو انشاءاللہ پھر کو انشاءاللہ شرک نو انشاءاللہ لمحیاں پا دیاں گے کو انشاءاللہ اچھی کہو نا انشاءاللہ شرک نو انشاءاللہ ملیا میٹ کر دیاں گے کو انشاءاللہ شرک نو تھلے نپ کے اتے آپ کھڑے ہوئیں گے کو انشاءاللہ بدعتاں دا رگڑا کر دیاں گے کو انشاءاللہ اللہ دی توحید دا پرچم بلند کریں گے کو انشاءاللہ آؤ کائنات میرا نبی یہی چیزاں مکان آیا ہے اے چیزاں ختم کرنا آیا میرا پیغمبر اس مہینے جو میرے پیغمبر دی آمد ہے اللہ دے نبی نے لات منات حبل عزا ساریاں نو نبی پاک نے مٹا کے جڑے جڑے لوگ درختاں دے سامنے جھکدے سن قبراں دے سامنے جھکدے سن اور پتھراں دے سامنے جھکدے سن آمنہ دے لال نے ساریاں نو ایک ایک نو پھڑ کے اللہ پاک دے در دا سبحان اللہ در تے آگ جھکا دیتا ہے آؤ کائنات دے لوگوں توجہ کرنا غور کرنا اللہ پاک نے فرمایا میرا پیغمبر آئے گا اللہ کی کرے گا آگے فرمایا یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین فرمایا میرا پیغمبر آئے گا آگے لوگانو اللہ پاک دا قرآن سنائے گا وہی اللہ دیا بندیا قرآن انقلابی کتابیں اس قرآن دی وجہ نال بڑا بڑا انقلاب آیا ہے اس قرآن دی وجہ نال بڑے بڑے لوگان اسلام نو قبول کیتا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو جیسے جری جوان ہے حضرت عمر دے بارے ساڑھے استاد محترم ہے شیخ عبدالسلام بھٹوی صاحب بہت بڑے عالم دین ہے بہت ہو گیا اللہ پاک میرے استاد محترم دی قبر اللہ جنت دا باغ بنا دیں گے تے کسی نے سوال کیتا استاد جی حضرت عمر مچھاں رکھ دے سانے اور مچھاں نو وٹ دیا کر دے سانے تے شیخ عبدالسلام بھٹوی رحمت اللہ علیہ نے فرمایا ہاں بالکل ہے حضرت عمر ایمرل ویکو اے کو نے فرنٹ دیا مچھاں ایک ہوندیاں نے سیڈ والیاں تے جڑیاں فرنٹ والیاں ہون نا بندہ پانی پی تے جڑیاں وچ داخل ہوندیاں نے انہاں نوں تے قطر دینا چاہیے تے جڑیاں سیڈاں تے نے اگر کوئی رکھنا چاہے تے انشاءاللہ اون وچ کوئی حرج ہے جی بولو کوئی حرج ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے مجھا جڑیاں سیڈاں سان ہے جدو جلال چاندے سن تے انہاں مجھا نو وٹ بھی دیا کر دے سان ہے تے حضرت عمر ایڈے بہادر سن ایڈے جلال سان ہے ایک عورت حضرت عمر کو لائی اے حوالہ ہے شیخ عبدالسلام بھٹوی صاحب درہ مطلب میرے کو انہاں دی ویڈیو بھی موجود ہے اے نہ کہ جی شاید مولا نے اپنی طرف کا بہت بڑے عالم نے شاید ساڑھے ماشاءاللہ علماء جان دے تے شیخ صاحب فرمان دے نے رحمت اللہ علیہ فرمان دے نے حضرت عمر ایڈے بہادر سن انہاں کو لے کا عورت آئیے وہ بی بی حامل آئے گئے انہیں حضرت عمر نو ویکھے آئے تے اندہ حمل ہی زائیں ہو گئے ایڈے بہادر سان کون حضرت انہاں دا حمل ہی زائیں ہو گئے ایڈے بہادر سان حضرت عمر انہاں دی جاہو جلال انہاں دی بناوٹ سجاوٹ انہاں دی گفتگو اور انہاں دا روب انہاں دا وقار انہاں دا جلال اگر اے ایڈی وڈی شخصیت نے بھی اسلام قبول کیتا ہے تے اللہ دا قرآن سن کے کیتا ہے کی سن کے کیتا ہے اللہ دا قرآن اور اللہ پاک نے نبی پاک دے آن دی سبحان اللہ جڑی آمد ہے پیغمبر دی آمد تو بعد جو نبی پاک دے آن دے مقاصد نے ان مقاصد دے وچوں ایک مقصد اے بھی سی کہ میرا نبی اللہ پاک دی زمین تے جائے گا اللہ کہندا میں قرآن دیاں گا تے میرا سونا نبی آپ بھی قرآن پڑھے گا تے اپنی امت نو بھی قرآن پڑھائے گا اپنی امت نو دعوت بھی دے گا اے کم ہے میرے پیغمبر دا آؤ کائنات دے لوگوں توجہ کرنا آگے اللہ پاک نے فرمایا وَيُزَكِّيهِمْ فرمایا میرا پیغمبر آئے گا تے لوگاں نو پاک کرے گا کنہ تو پاک کرے گا میرے ویکھو کئی لوگ ایسے نہیں وہ کام کر دے نا بھائی جان کیوں کام کرنا ہے کہنا مولانا میرا دادا کردہ رہے ہوئے ظالمہ تیرے دادے دا کام دین نہیں تیرے دادے دا کام ہے اگر وہ کام قرآن و سنت دے خلاف ہے انہوں چھٹ دے اے نہ کہ بس میرا دادا کردہ تے میں بھی کرنا ہوں کوئی ضرورت نہیں ہے اگر دادے دا کام نبی پاک دی سنت نال ٹکرا رہے ہے تے دادے دی گل چھڑ دے پر آمنہ دی گلال دی گل چھڑنی
کئی لوگ کہندے نے مولانا میرے دادا یہ کام کرتے تھے میرے بابا یہ کام کرتے تھے تے کئی ساڈے مسلمان انج دے کم کردے نے جویں ہندوانہ رسماں ہندوؤں دی رسماں نا جے پاکستان پہلے جدو بر صغیر اندر مسلمان تے ہندو کٹھے رہندے سن نا تے او اج بھی ساڈے اندر جراثیم ہے نے جو جو ہندو کام کردے تے اسی مسلمان بھی کرنے ہاں سکھاں دی رسماں ساڈے اندر ہے کئی ایسے غیر مسلم ہے جنہاں دے کم مزید طور طریقے اپنانے ہاں کئی ایسے نوجوان نے جنہاں دی موبائل دی سکرین دے اندر ہے انڈیا دے ہیرو دی او ہیرو کہندا او تے کمینہ ہے او تے کنجر ہے او تے ہیرو تو کہنا ہے اوے اللہ دے بندے ہیرو میرا پیغمبر ہے ہیرو نبی پاک دے صحاب نے ہیرو اللہ دے دین دا عالم ہے او ہیرو محدثین نے انہاں کنجراں نو گانا گان والیاں نو ہیرو کہنا ہے کیوں ایہو جے کم کرنا ہے نا کائنات لوگو اللہ پاک نے فرمایا وَيُزَكِّيهِمْ فرمایا میرا پیغمبر آئے گا آباؤ اجداد دیاں رسماں نو ختم کرے گا میرا پیغمبر آئے گا ہندوؤں دیاں رسماں ختم کرے گا میرا پیغمبر آئے گا یہود و نصارہ دی حرکات و نقل جڑیاں مسلمانہ دے اندر آ گئیاں ختم کرے گا میرا پیغمبر آئے گا بدعتاں ختم کرے گا میرا پیغمبر آئے گا شرک ختم کرے گا اوے اللہ دے بندے میں داد دینا وانگا بھائی راشد صاحب ہے بھائی یاسر عرفات صاحب ہے جنہاں نے آج دے بہترین شادی دے موقع دیں گے اتنا پیارا پروگرام بنایا ورنہ ہندہ کیا آئیں گے شادی دا موقع آئیں گے کنجر بھی آگئیں گے خسرے بھی آگئیں گے ڈول باجہ بھی آگئیں گے گانے بھی لگائے جا رہے ہیں ڈانس بھی کیتا جا رہے ہیں اوہ اللہ دیا بندے دسنا میرے پیغمبر نے کنجرانو پسند کیتا ہے کہ کوئی نہ نانا کوئی نہ آگئے میرے پیغمبر دیا گئے 4 بیٹیاں دی شادی ہوئی گئے کیا 4 شادیاں تے ہو جا کم ہو جائیں گے جیڑیاں ساڑھے معاشرے دے اندر ہے ہسی اپنی بیٹیاں دے شادیاں دے موقعہ دے کرنے آگئے ساڑھے پتران دی شادی ہے میرے پیغمبر دیاں بھی 11 شادیاں رہیں گے کیا میرے پیغمبر نے کام کیتا ہے 1.5 لاکھ پیغمبر دے 11 دیاں شادیاں آگئے کیا میرے پیغمبر دے صحابہ نے کام کیتا ہے اوہ اللہ دیا بندیا گناہوانو مٹان واسطے میرا پیغمبر آیا ہے بریاں حرکتاں ختم کرنے واسطے میرا پیغمبر آیا ہے رسم و رواج مٹان واسطے میرا پیغمبر آیا ہے اور ایک گل یاد رکھیا جے ایک اللہ پاک دا دین تے ایک رسم اے 2 چیزاں نے دین ایک الگ چیز ہے رسم ایک الگ چیز ہے جیڑی رسم ہے وہ اللہ پاک دا دین نہیں تے جیڑا دین ہے بولو دین وزی رسم کہہ سکتے